السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ ونحمده ونستعینه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدنا عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي
تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. تمام قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑھائی، وڈیائی، یکتائی، تنہائی، شہنشائی اور ہمہ قسم دی بڑائی اللہ مال کے ارض و سما دی ذات پاک واسطے جو اللہ ہے کائنات دے نظام نو چلاؤن والا کلا ہے، کوئی ہم پلہ نہیں، کوئی شریک نہیں، کوئی ثانی نہیں، کوئی سانجی نہیں، ساری کائنات دا پالنہار بھی ہے، داتا و دستگیر بھی ہے، گنج بخش و رنج بخش بھی ہے، ساری کائنات نو بنان تے چلان والا بھی ہے۔ تمام قسم دے درود و سلام ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو بڑھ کے، شبنم دیاں بونداں اور پانی دے قطرات تو درختاں دے پتیاں تو زیادہ درود و سلام سید الاولین والآخرین، امام الحرمین الشریفین، سید الثقلین، کونین دے تاجدار، شیمہ دے پیر، بدر منیر اور پوری کائنات دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے دعائے مغفرت و بلندی درجات اہل بیت رسول، آل رسول، اصحاب رسول، تابعین، تبع تابعین، محدثین، ائمہ دین اور تمام مسلمین واسطے۔ زیبکار بزرگوں، بھائیوں، دوستوں، اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، رسول محترم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں معراج دی رات آسمان تے گیا، پہلے پھر دوسرے پھر تیسرے چوتھے پانچویں چھٹے ساتویں 7 آسمانہ دی سیر تو بعد اللہ نے جنت و جہنم دے کچھ مناظر دکھائے اور تحفے تحائف دے نال رسول محترم صلی اللہ علیہ وسلم نے واپس زمین تے بھیجا۔ فرمایا لوگو، میں جہنم اندر ویکھیا تو کثرت دے نال عورتاں جل رہی سن، کثیر تعداد مرد بھی گئے نے لیکن کثیر تعداد اندر عورتاں سن، عورتاں دی کثرت جہنم اندر زیادہ سی۔ ایک مقام تھے میرے پاک نبی علیہ السلام نے خواتین کو مخاطب کر کے فرمایا، تصدقنا یا معاشر النساء، او عورتاں دی جماعت کثرت نال صدقہ کریا کرو، کیونکہ جہنم اندر میں ویکھے آئے کثرت نال عورتاں پائیاں گئیاں۔ حضور وجہ کی ہے؟ فرمایا اپنے خاندان دی نافرمانی، ناشکری، لان تان اور اپنی زبان نو بلا وجہ اور بے جا استعمال کرنا جڑا اللہ نو پسند نہیں۔ اور تسی جان دے ہو عورت دی فطرت ہے کہ اپنی زبان نو زیادہ استعمال کر دی، کتے 2 4 5 7 عورتاں مل کے بہ جان تو اے ممکن ہی نہیں کہ کسی نہ کسی دی چغلی، غیبت اور کسی تے بہتان بازی، الزام تراشی نہ ہو رہی ہوئے۔ لیکن خیر آج دے معاشرے اندر تے مرد بھی پیچھے نہیں رہے، کسی دکان تے، کسی مقام تے، کسی بیٹھک تے، کسی چوک چرس دے اندر 2 4 بیٹھے ہونا، او کسی ہور دا توا لون نہ لون مولوی دا ضرور لون دے، مولوی دی پٹی ضرور پہنچ دے، کسی ہور دے بارے کو گال کرن نہ کرن۔ حضرات اتنا غلیظ عمل ہے کہ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا جہنم کثیر تعداد عورتوں دے نال بھری ہوئی سی،
تو خیر دا معنی یہ نہیں کہ ساریاں جہنمی جانیاں نے، کئی ایسی عورتیں بھی نے جنہوں نے اللہ نے رتبے عطا فرمائے، شان و شوکت عطا فرمائی، مرتبہ و مقام عطا فرمایا، کوئی عام معمولی مرتبہ نہیں۔ وہ بھی عورتیں نے جڑیاں ایتھے زمین تے ٹر دیاں نے، انہاں دی چال دا تذکرہ اللہ ذوالجلال قرآن اندر کر دے نے۔ وہ بھی عورتیں نے جڑیاں اس زمین تے کردار پیش کر دیاں نے، اللہ انہاں دے کردار نو رہندی دنیا تک واسطے نمونہ بنا دیندے نے۔ وہ بھی عورتیں نے جڑیاں زندگی اس دنیا تے گزار دیاں نے، آسمان تو رب جلیل سلام پیش کر دے نے۔ وہ بھی عورتیں نے جڑیاں ٹر دیاں دنیا تے نے، جبریل فرشتیاں دے سردار باقاعدہ سلام کرنے واسطے ستوں آسمان کراس کر کے، زمین و آسمان کے درمیان دا خلال کراس کر کے میرے پاک نبی علیہ السلام کو اجازت لے کے انہوں نے سلام پیش کر دے۔ وہ بھی عورتیں نے جڑیاں اس زمین تے رہندیاں نے، آسمان دے فرشتے بھی انہاں تے فخر کر دے نے، کائنات نو بنان والا اللہ بھی انہاں تے فخر کر دے۔ آئیے ذرا توجہ فرمائیے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا دے مبارک سینہ تے قرآن خالق کائنات نے نازل فرمایا۔ حضرات توجہ کرنا، مالک کائنات محبوب پیغمبر علیہ الصلوۃ والتسلیم دیا حدیث اور رب کائنات دا قرآن، پیاریاں پیاریاں گلاں، انتہائی قیمتی باتاں احباب دی سماعت نظر کرنا جانا میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا تے قرآن نازل ہویا، فرمایا نحن اولیاء فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم۔ اللہ ذوالجلال دا قرآن دا اگلا مقام فرمایا سلام قولا من رب الرحیم۔ کتے اللہ ذوالجلال مہمانیاں دیاں خبراں دے رہے نے، کتے مال کے کائنات سلامیاں دیاں خبراں دے رہے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ او کون نے او خوش نصیب عورتاں جنہاں عورتاں واسطے مال کے کائنات نے سلامیاں دے اعلان کیتے؟ او کون نے نصیبہ والی عورتاں جنہاں عورتاں نو سلام کرنے واسطے آسمان تو جبریل اتر آئے؟ او کون نے عورتاں جنہاں عورتاں دے اعزاز دی خاطر آسمان دی نوری مخلوق زمین تے اتر آئے؟ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات توجہ کرنا، میرے تیرے پاک نبی علیہ السلام نے فرمایا اس کائنات اندر بڑے بڑے مرد کامل ہوئے نے۔ جناب آدم نبی کامل ہوئے، جناب نوح پیغمبر کامل ہوئے، جناب ابراہیم پیغمبر کامل ہوئے، موسیٰ نبی کامل ہوئے۔ میرے پاک نبی نے فرمایا بے شمار بندے کائنات دے کامل ہوئے نے، لیکن عورتاں وچوں صرف دو عورتاں کامل ہوئیاں نے۔ سنیا کیڑیاں کیڑیاں؟ فرمایا ایک مریم بنت عمران، عمران دی بیٹی سیدہ مریم سلام اللہ علیہا، جناب عیسیٰ پیغمبر دی ماں سیدہ مریم سلام اللہ علیہا، اور دوسری آسیہ زوجہ فرعون، فرعون دی بیوی آسیہ۔ مرداں وچوں بڑے بڑے کامل ہوئے نے، پر عورتاں وچوں دو ہی کامل ہوئیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور یاد رکھنا اللہ ذوالجلال نو سیدہ مریم نال انہاں پیار ہے، مال کے کائنات نے مریم نام دی قرآن اندر سورت بنا چھڑی ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات سنو ذرا پیار و عقیدت دے نال، کائنات دے رب نے سورہ مریم جناب سیدہ مریم سلام اللہ علیہا دے نام دو اتاری۔ مال کے کائنات نے سیدہ مریم دا قصہ اور واقعہ سورہ مریم اندر نازل فرمایا، سورہ آل عمران اندر بھی جھلکیاں سنائیاں۔ کئی بار جناب مریم دے کول آسمان دو فرشتے آئے، لوگوں مریم کون ہے؟ میرے تیرے پاک نبی نے فرمایا خیر النساء، کائنات دیاں عورتاں وچوں سب تو
आला लक़ब पाण वाली सैयदा मरियम है। कौन है मरियम? जिन्हों खैरुन निसा दा लक़ब मिलिया। सैयदा मरियम कौन है? जिन्हों अल्लाह दा कुरान सिद्दीका कहंदा है। सैयदा मरियम कौन है? जेड़ियां जमीन ते बैठ के अल्लाह दी इबादत करदियां ने। आसमान तो अल्लाह राशन भेज देंदा है, खाना आसमान तो आंदा है, मशरूब आसमान तो आंदा है, फ्रूट आसमान तो आंदे ने। जनाबे ज़करिया पैगंबर परेशान हो के पूछदे ने कित्थों आया है, कित्थों आया है? फरमादियां ने अर्श वाले अल्लाह कोलो। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अरा सुनो जरा कुरान माल के कायनात दा। हाल के कायनात ने फरमाया मल मसीह इब्न मरियम इल्ला रसूल क़द ख़लत मिन क़ब्लिहि रुसुल व उम्मुहु सिद्दीक़ा व उम्मुहु सिद्दीक़ा। फरमाया लोगो मेरा ईसा एक नबी सी, ईसा एक रसूल सी। जिवें बाकी रसूल आए ने इन मेरा ईसा भी रसूल बन के आए अलैहि सलातु व तस्लीम। लेकिन ईसा दी मां उम्मुहु सिद्दीक़ा, मैं सैयदा मरियम नु सिद्दीक़ा बना छड़िया है। एक और मुकाम ते माल के कायनात दा कुरान बोलिया। हाल के कायनात फरमाते ने वजअलना इब्न मरियम व उम्मुहु आया। असी इब्ने मरियम जनाबे ईसा अलैहिस्सलाम नो और सैयदा मरियम नो रहिंदी दुनिया वास्ते एक निशानी बना छड़िया है। लोगां वास्ते एक निशानी बनाई है, लोगां वास्ते अल्लाह दी कुदरत दा इजहार कीता है। सुभान अल्लाह, सुभान अल्लाह। इस रूए ज़मीन ते मां मरियम तो इलावा कोई ऐसी औरत नहीं आई जिन्हों अल्लाह ने बगैर शौहर तो बेटा का फरमाया है, जिन्हों अल्लाह ने बगैर मर्द तो बेटा का फरमाया है। बेटा भी आम नहीं। हाल के कायनात दा कुरान कहंदे सैयदा मरियम, जनाब सैयदा मरियम अपनी कुटिया दे अंदर जनाब मस्जिद अक्सा बैतुल मक़दस से मेहराब अंदर एक छोटा जिहा हुजरा है सैयदा मरियम दा। अम्मा जी उस हुजरे अंदर इबादत करदियां ने, मां जी उस हुजरे अंदर ही रहदियां ने, अल्लाह जुल जलाल नु याद करदियां और इतना याद करदियां, इतनी लंबी इबादत करदियां। मुहद्दिसीन ने लिखा है, गालिबन इमाम इब्न क़य्यम रहमहुल्लाह ने लिखा है सैयदा मरियम इतना लंबा क़याम कर दिया, इतनी लंबी नमाज पढ़ दिया, सैयदा दे पैरां ते सोच पै जांदी। अल्लाहु अकबर अल्लाह। मां जी मरियम क़याम कर क्यों ना कर दिया? हाल के कायनात ने कुरान अंदर फरमाया है, फरमाया या मरियम उक़नुती रब्बिक। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अल्लाह फरमाते ने ए मेरी प्यारी मरियम अपने रब वास्ते खड़ी हो जा, कनूत कर, वस्जुदी वरकाई, रुकू भी कर, रब नु सजदे भी कर। अम्मा जी लंबियां लंबियां नमाज़ां, लंबे रुकू ते लंबे सजदे कर दिया। फिर नतीजा की निकलिया? एक दिन मां जी बैठियां ने अपने हुजरे पाक अंदर, आसमान से फरिश्ता आया है, आके अम्मा जी नु पैगाम देंदा इलाहुल आलमीन दा। सुनो अल्लाह जुल जलाल दा ऐलान किए। फरमाया व इज़ क़ालतिल मलाइका या मरियम इन्नल्लाह अस्तफ़ाकी व तह्हरकी वस्तफ़ाकी अला निसाइल आलमीन। हाल की कायनात ने फरमाया ए मेरे प्यारे जाओ सैयदा मरियम नु ऐलान कर देओ। मां जी मरियम दा मुकाम सुनो, सैयदा मरियम दा रुतबा देखो। आसमान तो फरिश्ते दी ड्यूटी लाइए, जा मरियम नु जाके ऐलान कर दे। याद रखना अल्लाह ने नबूवत सिर्फ नबियां नु दिती, मर्दां नु दिती है, औरतां नु नहीं दिती। सैयदा मरियम नबी नहीं, आम लोगा जैसी एक औरत है, लेकिन रुतबा देखो, शान देखो। आसमान तो फरिश्ता डायरेक्ट सैयदा मरियम दे कोल आ रहे हैं, आके कहंदा इन्नल्लाह अस्तफ़ाकी व तह्हरकी वस्तफ़ाकी अला निसाइल आलमीन। तेनू अल्लाह ने सारी कायनात विचों पाक बनाया है ते तेरा अल्लाह ने सारी कायनात विचों इंतखाब कीता है। और किवें पाक बनाया? अल्लाह जुल जलाल दा कुरान कहंदा है सैयदा मरियम ते इन्हां दी औलाद जनाब ईसा अलैहिस्सलाम ये दो कायनात अंदर ऐसे आए ने जिन्हां नूं अल्लाह ने शैतान तो पाक कर छड़िया है।
شیطان ہر ایک دے نال ہے. میرے پاک نبی نے فرمایا ایک شیطان اور ایک فرشتہ ہر انسان دے نال ہے. جی تواڈے نال بھی ہے؟ فرمایا ہاں میرے نال بھی ہے، لیکن اللہ نے میری مدد کی ہے، وہ میرا مطیع ہو گیا، میرا نقصان کر سکدا، میرا نقصان نہیں کر سکدا، میرا مطیع تے فرما بردار ہو گیا ہے، لیکن ہے میرے نال بھی. اس کائنات اندر واحد عورتاں وچوں سیدہ مریم نے اور مرداں وچوں جناب عیسیٰ علیہ السلام نے جنہوں نے اللہ نے شیطان تو پاک کر چھڑیا، انہاں نال شیطان کوئی نہیں. اس واسطے فرمایا ان اللہ اصطفاکی وطہرکی واصطفاکی علی نساء العالمین. مالک کائنات نے فرمایا نہیں مریم میں تینوں بھی شیطان تو پاک کر چھڑیا ہے، تیری اولاد نو بھی سبحان اللہ پاک کر چھڑیا ہے، اور تیرا انتخاب کر لے آسمانہ دے. سبحان اللہ. ایک دفعہ فرشتہ یہ پیغام دے کے چلا گیا. اما جی مریم اسی طرح ایک دن حجرے اندر بیٹھیاں عبادت بھی کر دیا نے. ایک دن پھر فرشتہ آ گیا، آگے کہنگا اذ قالت الملائکہ یا مریم ان اللہ یبشرکی بکلمت منہ اسمہ المسیح عیسی ابن مریم وجیہا فی الدنیا والآخرہ ومن المقربین. جناب مریم نو پیغام دیتا جا رہا ہے نی مریم اللہ واللہ پیغام آیا ہے، اللہ تینوں بیٹا دینا چاہندے نے، اللہ تینوں خوشخبری سنانا چاہندے نے. اللہ پتر دین گے نام عیسیٰ ہوئے گا، اللہ پتر دین گے نام مسیح عیسیٰ بن مریم رکھیا جائے گا. اور کیسا ہوئے گا؟ وجیہن فی الدنیا والآخرہ، اس دنیا تے بھی مرتبے والا، آخرت اندر بھی مقربین اندر ہوئے گا. وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا وَمِنَ الصَّالِحِينَ. اینا لوگا نال ماں دی گود اندری گلہ کرے گا. یاد کرو پھر ویلا جدو ماں دی مریم سلام اللہ علیہ نو اللہ ذوالجلال نے بیٹا عطا کیتا، سیدہ بیٹے نو لے کے شہر اندر آئیاں، اپنی بستی اندر آئیاں، اپنی علاقے دیہات اپنے قبیلے اندر آئیاں. لوگاں نے ویکھیا مریم نے ایک معصوم جہا بیٹا ہو چکیا ہے، کہندے نہیں مریم اے بیٹا کی دے بچہ کی دے. سیدہ فرمان لگیاں میرا نہیں مریم تیری تے شادی نہیں ہوئی، بیٹا کتھوں لے آئی ہے کہ جدیاں گلاں کر دی ہے. سیدہ کہندی ہے مینوں آسمان والے اللہ نے عطا کی دے. لوگاں نے گلاں کی دیا سیدہ مریم دے بارے غلیظ زبانہ استعمال کی دیا، سیدہ مریم تے تہمت لان دی کوشش کی تھی. ماں جی نے بیٹے وال اشارہ کیتے بیٹا بولے گا، بیٹا بول کے جواب دے گا. کہنے لگے معصوم جی چند دنوں دا بیٹا ہے، اے جی چند دنوں دا مہینے دا نہیں سالاں دا نہیں چند دنوں دا بیٹا ہے، اے کیویں بولے گا؟ اما جی نے فرمایا میں چپ دا روزہ رکھیا ہے، پتر ہی بول کے جواب دے گا. آسمان تو اللہ ذوالجلال نے جناب عیسیٰ نبی نو اجازت دی تھی اے میرے پیارے عیسیٰ بول کے اپنی ماں دی پاکدامنی بیان کرو، اپنی ماں دی طہارت بیان کرو، اپنی ماں دی پاکیزگی بیان کرو، کیونکہ تیری ماں مریم عام عورت نہیں، تیری ماں مریم پاکیزہ عورت ہے، تیری ماں مریم خیر النساء عورت ہے، تیری ماں مریم صدیقہ عورت ہے، تیری ماں مریم عورت ہے جڑی زمین تے اللہ دی عبادت کر دی ہے. اللہ فروٹ جنت اندر اے دیوا سے نازل فرما دیندے نے. تیری ماں مریم ہوئے جڑی نبیات نہیں لیکن پھر بھی فرشتہ نہ کولاندا ہے. تیری ماں مریم کوئی عام عورت نہیں. بولو جناب عیسیٰ. جناب عیسیٰ کے دن لوگوں سنو قال انی عبد اللہ. لوگو میں اللہ دا بندہ، میں عبداللہ، میں اللہ دا بندہ وا. میری ماں مریم پاک دے سامنے مینوں اللہ نے
نبی بنا کے مبعوث کیتے میں اس دنیا اندر بھی خیر والا آخرت اندر بھی خیر والا میری ماں ایتھے اج بھی پاک ہے کل بھی پاک ہوئے گی سبحان اللہ ایتھے بھی فرشتہ سیدہ مریم دے کول آیا اور پھر اللہ ذوالجلال نے جناب 16ویں پارے تے سورہ مریم اندر تذکرہ فرمایا اے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم جی اللہ کی راہ نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا وَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحًا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا فرمایا اے میرے پیارے نبی محمد صلی اللہ علیہ وسلم سونیا اپنی امت نو میری مریم دا تذکرہ سناؤ میری مریم دا قصہ سناؤ میری مریم دا واقعہ سناؤ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم سونیا آئین لوگنو مریم دا قرآن اندروں قصہ سناؤ جدو اِذِن تَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا جدو سیدہ مریم اپنے حجرے تو کسے حاجت واسے کسے ضرورت واسے کسے اپنے ذاتی مقصد واسے اپنے حجرے تو باہر نکلیاں اپنے مسجد اقصی تو دور مشرق والی جان تھوڑا دور چلیاں گئیاں جدو دور دراز تک کوئی بندہ بشر نظر نہیں سی آ رہا سیدہ نے پردہ کیتا ہے قرآن کہہ رہا ہے اللہ ذوالجلال کہنے نے فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا سیدہ مریم جدو علیحدہ ہو گئیاں نا دور ہو گئیاں اماں جی نے پردہ کیتا ہے کی کیتا ہے پھر بولو کی کیتا ہے کی کیتا ہے ماما بہنا بھی سن دیا نے پہیاں سیدہ مریم نے کی کیتا ہے تے مقام کی ملے ہے آسمان تو فرشتے ملاقات واسطے تے بشارتہ دینے واسطے ہوندے نے مقام کی ملے ہے مریم ٹر گئی ہے تذکرہ شریعت محمدی وچ بھی موجود ہے مقام کی ملے ہے مریم چلی گئی ہے اور تذکرہ قیامت کی صبح تک موجود ہے جیڑا جیڑا کلمہ پڑھے گا مسلمان ہوئے گا مسلمان کہلوائے گا اللہ دا قرآن پڑھے گا اور مریم دا نام لے گا اللہ مریم دی میم دے بدلے 10 نیکیاں عطا کرے گا اللہ مریم دی راہ دے بدلے 10 نیکیاں عطا کرے گا اللہ مریم دی یا دے بدلے 10 نیکیاں عطا کرے گا اللہ مریم دی دوسری میم دے بارے پھر 10 نیکیاں عطا کرے گا جڑا ایک بار امام دی حالت اندر قرآن پڑھن دی نیت نال مریم پڑھے گا اللہ 40 نیکیاں عطا فرما دیں گے اے رتبہ میرے مالک نے عطا کیتا ہے بخواؤ کوئی ایسی بے پرد عورت بخواؤ ایسی میرا جسم میری مرضی والی بخواؤ ایسی جڑی اپنی جسم دی نمائش کرے جڑی سر تو دوپٹہ اتار کے گلی بازار کوچے اندر سرے عام پھرے جڑی نیم برہنہ نیم اریا لباس پہن کے ٹھرے جڑی اپنے ہاتھ پاؤں اپنا چہرہ لوگوں نو دکھاتی پھرے اپنا جسم لوگوں نو دکھاتی اور نمائش کرتی پھرے پھر اپنے بھی آکھیا ہوئے او دا نام لیانے کیاں مل دیاں نے وہ دی ملاقات لی فرشتے ہوندے نے وہ دا ذکر میرے قرآن اندر آندا ہے رہندی دنیا تک میں وہ دے اچھے نام تو تذکرے دنیا وہاں سے باقی چھوڑاں گا انہوں رہندی دنیا تک ایک اللہ دی قدرت اور نشانی بڑھاواں گا آپ نے نہیں فرمایا بلکہ یہ فرمایا ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب عليم في الدنيا والآخرة یہ دردناک عذاب ایس دنیا اندر بھی جلن گیاں تے اوتھے بھی صحیح مسلم اندر حدیث ہے میرے پاک نبی فرما دے رہے کئی عورتاں لباس پا کے بھی برہنا لباس پہنن دے باوجود نساء قاسیات عاریات ممیلات مائلات رؤوسهن كأسنمة البخت المائلة لا يدخلن الجنة ولا يجدن ريحها میرے پاک نبی نے فرمایا کئی عورتیں ایسی نے جنہوں نے لباس پایا ہوئے گا پھر بھی برہنہ ہون گیا انہوں نے سراں دے جولے انہیں نظر آؤں گے جنہیں بخت نسل دے اونٹھاں دیاں کوہانہ نظر آؤں دیاں نے اس سارے کچھ دے باوجود لا يدخلن الجنہ جنت جانا دے دور دی گالے لا یجدن ریحہا انہوں جنت دی ہوا بھی نہیں آئے گی
جیڑی 40 سال دی مسافت تے آ جاندی ہے جنت دی بولو جنت دی ہوا بھی نہیں ہونی ایک پاسے وہ نے جنہوں جنت دی اینا ٹائٹ اینا تنگ لباس ہے کہ جسم دے خد و خال نظر آ رہے نے نیم برہنا یا ہے ہی پورا سورا ہے ہی انہاں کے شارٹ جیا لباس پایا ہے ادھا جسم اونجی برہنا ہے اے بے پرد دی کوئی حیثیت نہیں بے پرد عورت دی حیثیت اس کائنات اندر میرے مالک نے ایک ڈنگر نالو بھی بدتر بڑھائی ہے انہوں انسان نہیں آکھیا خیر میرے موضوع نہیں تو میں ضمن بات کرتا جاواں اے انگوٹھی ہے نا اینو مٹھی اندر لے لیا جائے اے چھپ جائے اینو کہندے نے مستور کی کہندے نے مستور یعنی چھپی ہوئی مستور دا معنی کی ہے چھپی ہوئی عورتوں کی کہندے نے مستورات عورت مستور کیوں ہے کہ عورت دا معنی ہے چھپی ہوئی عورت دا معنی ہے چھپی ہوئی عورت میری تیری اردو اندر عین واو را اور تا نہ لکھی جاندی ہے جبکہ عربی اندر اے تا نہیں بلکہ گول تا نہ لکھی جاندی ہے اے جدو وقف کرو تینوں پڑھ دینے اورا تے اورے دا معنی ہے شرمگاہ اورا دا کی معنی جنہوں جتنا بھی بندہ غلیظ ہوئے نا اورا ظاہر نہیں کردا اپنی شرمگاہ ننگی نہیں کردا عورت ساری نو اللہ نے شریعت نے اورا کیا ہے کی معنی ہے عورت سر دے والا تو لے کے پیران دے ناخنا تک وہی حیثیت رکھ دی ہے جڑی شرمگاہ دی حیثیت ہے تے جے بندہ جنہ بھی گندے تو گندا ہوئے وہ شرمگاہ ظاہر نہیں کردا تے پھر سر دے والا تو لے کے پیران دے ناخنا تک عورت بھی ظاہر ہونی چاہی دی اور بندہ جنہ بھی گندا ہوئے وہ دی ماں ہوئے وہ دی بہن ہوئے وہ دی بیٹی ہوئے وہ دی بیوی ہوئے عورت جس نفس سے نال تعلق ہوئے انہوں ظاہر ہونا چاہیے دا نہیں انہوں کہتے ہیں مستور تے جدوں اے نکل گئی ہتھیلی جو اور انگلی جا گئی ہر آن جان والے نو ہر گزرن والے نو نظر آئے پھر مستور نہیں رہی جدوں مستور نہیں رہی تے پھر عورت نہیں کیے پھر جڑا مرضی نہ دے دیو کوئی بلا کہہ لو کوئی ڈین کہہ لو کوئی چڑیل کہہ لو اور کوئی جانور کہہ لو انہوں شریعت نے عورت نہیں کیا کیونکہ مستور دا معنی چھپی ہوئی عورت دا معنی چھپی ہوئی تے جے چھپی نہیں تے پھر عورت نہیں یہ ہے کی ہے تسی آپ جان دیو پھر کی ہے بہتر کی ہے فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا سیدہ مریم نے پردہ کر لیا سنو سنو لوگو جنگل بھی آوانے ویرانے کوئی بندہ بشر نہیں دور دور تک کوئی نظر نہیں آ رہا لیکن پھر بھی قرآن کہیں دے وَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا ہویا کیے فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا اماں جی نے پردہ کیتا ہے ایک بڑا خوبصورت نوجوان بندہ اماں جی دے سامنے ظاہر ہو گیا سیدہ نے ویکھیا تے خوف نال کمب گئیاں میں تے سمجھیا ایتھے کوئی دنیا جان دا بندہ بشر کوئی نہیں اے نوجوان کدھروں آ گیا ہے اماں جی نے بے ساختہ زبان چ جملہ بولیا انی اعوذ بالرحمن ساڑھے برابر دے حقوق نے شانہ بشانہ چلیں گے کندے نل کندہ ملا کے چلیں گے جو کم مرد کرن گے اسی کریں گے جتھے ہو جان گے اوتھے جاواں گے دفتر اندر نال بازاراں اندر نال کارخانے دکاناں مکاناں اندر نال حتیٰ کہ گڈیاں اندر کنڈکٹری واسطے بھی نال شانہ بشانہ چلیں گے جو تسی کرو گے وہ اسی کریں گے ہنا سنو ذرا توجہ نال میرا جسم تے میری مرضی اور ادھر کیے مالک کائنات نے فرمایا انی اے کہ مارچ ہون والا ہے مارچ اندر غیرت دا جنازہ نکل ہے تے سنو سیدہ مریم نے بندہ ویکھیا تے کہنی اعوذ بالرحمن منک ان کنت تقیا پتہ نہیں آن والے دی نیت کیسی ہوئے گی آن والا کیسا مرد ہوئے گا سیدہ نے دور ہی پکاریا جیڑا بھی ہے
اللہ نو ماننا ہے تے میں اللہ دی تیرے تو پناہ چاہنی دور ہو جا میرے قریب نہ آئی کیونکہ سیدہ نو پتہ سی اس جنگل بیابان اندر ایک میں عورت نہ ایک کے مرد کوئی تیسرا کوئی نہیں میرے پاک نبی فرما دے نے لا یخلون رجل بامرأۃ الا کان ثالثہم الشیطان جدو ایک مرد ہوئے ایک عورت ہوئے اور کوئی نہ ہوئے انہاں وچ تیسرا شیطان ہوندا ہے اللہ اکبر اللہ سیدہ مریم کے لیے نے اے کون ہے میں تیرے تو اللہ دی پناہ چاہنی دور ہو جا میرے قریب نہ آئی اگوں بول کر کے کہندے نے انما انا رسول ربک نہ ڈرو سیدہ مریم نہ ڈرو میں جبریل امین میں آسمان تو آنے والا فرشتہ میں فرشتیاں دا سردار جبریل میں اللہ ذوالجلال نے آرڈر دے کے بھیجے آئے لِأَخَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا میں تیرے واسطے پیغام لے کے آیا اللہ تینو ایک پاکیزہ بیٹا عطا کرنگے سبحان اللہ زکیہ دے الفاظ نے زکی کہندے نے جڑا سر دے والاں تو لے کے پیران دے ناخناں تک پاک ہوئے اور تزکیہ نفسی نو کہندے ہو تزکیہ دمانا ہے پاک ہونا پاک کرنا پاک رکھنا سبحان اللہ کہندہ میں تنوں اللہ والوں پیغام دینا آیا اللہ والوں بشارت دینا آیا اللہ پتر دین کے جڑا پاک ہوئے گا صاف ہوئے گا سیدہ مریم کم اٹھیاں کہندیاں نے انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیعا میرے پتر کیویں ملے گا وہ کیسیاں خبریں دینا ہے بیا کیویں پتر ملے گا میری تے شادی نہیں ہوئی نکاح نہیں ہویا میرا کوئی خامد نہیں میرا کوئی شوہر نہیں اور میں ایسی بد چلنا عورت بھی نہیں بد کردار عورت بھی نہیں میرا کسی مرد نال کوئی تعلق نہیں کوئی مرد نے اج تک مینوں جناب اکھ بھر کے ویکھیا نہیں میں اج تک کسی بندے بشر نوں اکھ بھر کے نہیں ویکھیا کیسیاں گلاں پیا کرنا ہے اللہ مینوں پتر کیویں عطا کرے گا کیونکہ اج تو پہلے انہاں دا کوئی واقعہ پیش آیا ہی نہیں اج تک اللہ نے بغیر شوہر تو کسی نوں بیٹا عطا کیتا ہی نہیں اما جی کہندیاں نے کیویں عطا کرے گا جبریل کہندے نے ماں پریشان نہیں ہونا میں تے ڈاکیا تے قاصدہ پیغام دین والا جانے یا جنوں پیغام ملے وہ جانے آسمان والے نے پیغام بھیجیا ہے میں پیغام سنا چھڑیا ہے دین والا جانے یا جنوں ملے وہ جانے تسی جانو تے اللہ جانے اما جی بہ گئیاں دعا منگن واسطے ہاتھ اٹھائے اے میرے اللہ تو پتر کیویں عطا کرے گا فرمایا مریم اللہ دے کما تے سوال نہیں اٹھائی دے میں دینا چاہنا جدو میں دیواں پھر میں سارے انتظام کر لینا سبحان اللہ جڑی گل میں دسنا چاہنا سیدہ مریم نو پھر اللہ پاک نے جناب عیسیٰ دیتے اور عیسیٰ علیہ السلام نو لے کے بستی اندر آئیاں لوگوں گلاں کیتیاں اللہ نے بچپنے اندر عیسیٰ نبی نو بولن دی صلاحیت عطا فرمائی جڑی بات میں دسنا چاہنا اے بھی دیکھ عورتے بار بار فرشتے آ رہے نے ملاقاتاں واسطے بار بار فرشتے آ رہے نے پیغام تے بشارتاں لے کے بار بار اللہ ذوالجلال دے نال فرشتے دے ذریعے گلاں ہو رہیاں نے اور وہ بھی عورتیں جڑی جناب اس دنیا تے پھر دیئے کائنات دی ایک چیز او دیتے لعنت کر دیئے ایک چیز جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو مسجد نبی جمعے واسطے جا رہے نے اگوں نا بازار سے عورت آوے پئی برقع پائے مکمل پردہ کیتا ہے آپ بول دی گزرے نا تھوڑا آگے جا کے آواز ماری بی بی کون ہے ٹھہر جا رک گئی فرمان لگے کون ہے جی میں فلاں کدھر جا رہی ہیں مسجد نبوی اندر جمعہ پڑھن لئی جا رہی ہیں فرمایا پلٹ جا واپس اپنے گھر جا کے غسل جنابت کر فرضی غسل کر کے پھر مسجد جانا کہنے لگی ابو ہریرہ ایک گلاں کہہ دیاں تو کرنا پیا میں غسل کر کے آئی ہاں میں جمعے دی تیاری کر کے وضو کر کے آئی ہاں فرمان لگے بی بی تو میرے کول دی لگی ہے تیری خوشبو میں نو پہنچی ہے جڑی تو لا کے آئی ہے نا وہ خوشبو میں نو پہنچی ہے میرے پاک نبی نے فرمایا کسی عورت دے لگی ہوئی خوشبو غیر مرد تک پہنچ گئی عورت زانیہ ہے اور وہ دیتے غسل فرض ہے جڑا غسل جنابت ہوندے جا غسل کر کے پھر مسجد چاہیے کی خیال ہے
اپنے اتنے کوئی خوشبو نہیں نہ لاؤندا جنہاں نوں حکم ہے خوشبو لاؤن دا انہوں نے لائی بھی ہوئے تے نال دے بندے نوں نہیں آندی تے جنہاں نوں نہیں نہ حکم خوشبو تو منع کیتا ہے اونج دی خوشبو لاؤن جدا رنگ ظاہر ہوئے خوشبو ظاہر نہ ہوئے انہوں نے خوشبو لائی ہوئے اوتھوں گلی چوں لنگ جان تے ایتھوں تک مہک آوندی ہے کوئی لنگ گیا ہے کہ نہیں ساری گلی میں اٹھتی ہے بازار میں اٹھتا ہے پھر کی خیال ہے جتھوں جتھوں تک خوشبو جائے گی ساری کائنات تے لعنت کرے گی پازیب دی آواز غیر مرد تک پہنچ گئی فرمایا اور رضانی ہے پیروں سے پائے پازیب اور دے کنگنا دی آواز غیر مرد تک پہنچ گئی اور کیڑی دنیا جو پھر دے ہو تسی یہ بڑا نازک مسئلہ ہے تو خیر میرا موضوع نہیں میں جڑی بات عرض کرنا چاہنا کئی بیویاں ایتھے جناب ایک دوسرے دے گھراں اندر اوندیاں جاندیاں کئی بیویاں اپنی سہیلیاں دے کول بیٹھ کے اپنے خاندان دے تذکرے کردیاں اپنے خاندان دیاں خامیاں بیان کردیاں اپنے خاندان دیاں چغلیاں تے غیبتاں کردیاں اللہ اکبر اللہ کئی محلے داراں دیاں چغلیاں کئی رشتہ داراں دیاں چغلیاں کئی جناب جس کسی دا نام سن لیا دیاں غیبتاں تے چغلیاں اللہ دا نام دے انتہائی سنگین معاملہ ہے آؤ بعد آ جاؤ پڑھو میرے پاک نبی دی خدیجہ جیسیاں پڑھو میرے محبوب نبی دی عائشہ جیسیاں اما جی خدیجہ سلام اللہ علیہ میرے پاک نبی نال شادی ہو گئی 25 سال میرے محبوب نبی دے نال گزارے نے جدوں سارا جہان انکار کر رہا سی اودوں سیدہ خدیجہ نے محبوب دی تصدیق کیتی ہے جدوں لوگوں نے مکہ دے مشرکاں نے میرے پاک نبی نال مکمل طور تے بائیکاٹ کر چھڑیا اما جی خدیجہ نے اپنا ساری دولت تے سارا مال بہت بڑی مکہ دی تاجرہ عورت ہے میرے محبوب نبی تے سارا مال قربان کر چھڑیا اپنے غلام تک محبوب تے قربان کر چھڑے اے لوگ پتھر مار دے سن اما جی میرے محبوب نوں مرہم پٹیاں کر دیاں سن اے لوگ میرے پاک نبی نوں گالاں کر دے اما جی اندر ہی اندر سڑدیاں تے گڑدیاں رہندیاں محبوب نوں دتی ہوئی گالی میرے کول برداشت نہیں ہوندی اے اوہی سیدہ جو جناب خدیجہ نے رضی اللہ تعالی عنہا جی دی بیٹی سیدہ زینب جنتی ہے جی دی بیٹی رقیہ جنتی ہے جی دی بیٹی ام کلثوم جنتی ہے جی دی بیٹی فاطمہ جنتی ہے جی دا بیٹا قاسم جنتی ہے جی دا بیٹا طیب طاہر جنتی ہے اے لوگو اے اوہی سیدہ خدیجہ ہے جی دا دماد عثمان میرے پاک نبی محمد دی زبانوں 20 دفعہ جنت دا اعلان سن چکی ہے اے وہی خدیجہ ہے جی دا دماد علی المرتضی اے جنتی جواناں دے سرداراں دا باپ ہے سبحان اللہ محبوب دی زبانوں جنت دا اعلان سن چکی ہے اے وہی سیدہ خدیجہ ہے سنو میرے پاک نبی ایک دن میرے پاک نبی نے بیٹھیاں اما جی عائشہ کول خدیجہ دا نام لیا سیدہ کہنیاں محبوب جی ایویں خدیجہ کرتے رہندے ہو بڈھی خدیجہ سی تانوں جوان ینگ لڑکی میں مل گئی میری موجودگی اندر بھی خدیجہ دے نام لیندے ہو میری موجودگی اندر بھی خدیجہ نو یاد کردے ہو فرمایا عائشہ اج گل کیتی ہوں اج تو بعد نہ کری خدیجہ ہی سی جدوں سارے میرے دشمن سن خدیجہ میرا بازو سی جدوں سارے میرے دشمن سن خدیجہ میرے نال کھڑی سی جدوں سارے میرے انکاری سن خدیجہ میری تصدیق کرنے والی سی جدوں لوگوں نے بائیکاٹ کیتے خدیجہ میرے تے مال قربان کرنے والی سی نی عائشہ جدوں لوگ پتھر مار دے ظلم کر دے سن خدیجہ میرے زخماں دے مرہم لاؤندی پٹھیاں لاؤندی میں خدیجہ نو نہیں بھول سکتا میری ساری اولاد اللہ نے خدیجہ وچوں عطا کیتی ہے اوہی خدیجہ ہے ایک دن میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا بیٹھے نے انج بیٹھیاں میرے پاک نبی دے کول جبریل آ گئے جناب ابو ہریرہ حدیث پاک دے راوی نے جبریل آندے نے سونیا تواڈے کول خدیجہ آ رہی ہے آقا سونیا خدیجہ آ رہی ہے محبوب جی خدیجہ دے ہاتھ اندر ایک برتن ہے اناء فیہ ادام او طعام او شراب سونیا خدیجہ کول ایک برتن ہے اس برتن دے وچ کوئی چیز ہے مینوں نہیں پتا کیڑی چیز ہے یا تے دے اندر سالن ہے یا دے اندر روٹیاں نے یا دے اندر کوئی پین والی چیز ہے محبوب جی خدیجہ آ رہی ہے جدوں تواڈے کول آ جائے سونیا ایک میرے والوں پیغام لے لو فقرا علیہ السلام من ربها ومنی سونیا میں اللہ والوں پیغام لے کے آیا جدو خدیجہ تھوڑے کول آئے خدیجہ نو کہہ دینا جبریل اللہ
سلام لے کے آیا ہے جبریل اللہ دا اینو کہندے نے عورت اینو کہندے نے خاتون اینو کہندے نے با پردہ تے با غیرت تے با حیا اور اٹر دی زمین تے آسمان تو اللہ دی سلامی آئی فقر علیہ السلام من ربیہا خدیجہ نو کہنا توڑا رب تنو سلام کر رہا سی ومنی محبوب جی میرا اللہ سلام کرے جبریل پیچھے نہیں رہ سکتا میرا بھی سلام عرض کر دینا نال ایک پیغام بھی دے دینا وَبَشِّرْهَا بِبَيْتٍ بِالْجَنَّةِ مِنْ قَصَبٍ سونیا پیغام دے دینا اللہ جنت اندر ایک موتیاں دا محل جبریل سیدہ خدیجہ واسے تیار کر چکے نے خدیجہ نو موتیاں دا ایک محل جنت اندر ملے گا وہ کیسا محل ہوئے گا اللہ ذوالجلال دے پاک نبی علیہ السلام جبریل کہہ رہے نے سونیا جی دے اندر کوئی شور شرابہ نہیں ہونا کوئی تھکاوٹ نہیں ہونی کوئی دنیا دی مصیبت تے تنگی تے کوئی صحبت نہیں ہونی اوتھے آسانیاں ہی آسانیاں پیار ہی پیار تے محبت ہی محبت ہونیاں نے سونیا ایسی جنت اللہ ذوالجلال نے اس جنت اندر ایک موتیاں دا تیار شدہ محل اما جی خدیجہ واسے بنایا ہے نالے محل دی بشارت دے دیو نالے میرا سلام کہہ دینا نالے عرش والے اللہ دا سلام کہہ دینا سلام قولا من رب الرحیم اینو کہندے نے اور پروٹوکول ویکھو اعزاز دے وقار ویکھو آؤ میں ایک اور عورت دی گل کراں اما جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاہدہ ذاکیہ سلام اللہ علیہ ایک دن میرے پاک نبی فرمان دینی عائشہ میں انج بیٹھا ہاں میرے کل فرشتے آئے جبریل نے ریشم دے ٹاٹ اندر ریشم دے کپڑے اندر کوئی چیز لپیٹی ہوئی ہے تے مینوں کہندا محبوب جی اے تہاڈی بیوی ہے آپ فرمان دے رہے میں چہرے تو کپڑا ہٹا کے ویکھیا عائشہ او تو ہی سے عائشہ او تو ہی سے میں تینوں ویکھیا میں کیا جبریل کتھوں لے کے آیا یہ پیغام جبریل کہندے نے اللہ واللہ میں کیا اگر اللہ نے پیغام دیتا ہے تے یہ ضرور میری بیوی بن کے رہے گی عائشہ آج وہ وقت آ گیا ہے اللہ نے تینوں میری بیوی بنا چھڑیا ہے کسی نے پوچھا سونیا تانوں کائنات وچوں پیارا کون ہے فرمایا ساری کائنات وچوں عائشہ پیاری ہے نبو میں پوچھنا چاہنا مرداں وچوں کون پیارا ہے فرمایا عائشہ دا باپ ابو بکر پیارا ہے ابو بکر تو بعد مرداں وچوں کوئی نہیں عائشہ تو بعد عورتاں وچوں کوئی نہیں سبحان اللہ ایک جگہ فرمایا میری عائشہ اے حیثیت رکھ دیے عورتاں اندر جی میں کھانیاں وچوں سرید کھانیاں وچوں جڑی حیثیت رکھدا ہے عورتاں وچوں عائشہ او حیثیت رکھ دیاں نے پتہ جی سرید کی ہوندا ہے کیا نہیں پتا اللہ تعالیٰ کھوائے اونٹ دا یا بکرے دا گوشت ہوئے چھوٹی چھوٹی میں نے بھی بلا لیا جدو کھان لگے چھوٹی چھوٹی بوٹی ہوئے او دے وچ روٹی دے ٹکڑے کر کے انہوں نے چوری بنا کے اونٹ دے یا بکرے دے شوربے اور بوٹیاں دے وچ مکس کر کے بوٹیاں چھوٹیاں چھوٹیاں تے روٹیاں چھوٹیاں چھوٹیاں نال شوربہ اونٹ اور بکرے دا ہوئے انہوں کچھ دیر واسطے او دے اندر بگو کے رکھ دیو کوئی ادھا پونا گھنٹے تو بعد کوئی انتہائی نرم تے لذیذ غذا بن دی ہے میرے پاک نبی علیہ السلام نو سارے کھانے جو پیارا کھانا وہ لگتا سی تے مدرسے اندر بڑے کھاندے جے ہم اور بھی مدرسے والے بہت کھاندے جے سرید جے انہاں گوشت نہ لبے دال دی سرید بنا لیندے نے انہاں ہور کچھ نہ لبے اے شوربے والے آلووں دی سرید بنا لیندے نے کھاندے ضرور نے کیونکہ محبوب دی پسند ہے کیوں کھاندے نے محبوب دی پسند ہے انہاں نے محبوب دے مصلی اور ممبر تے کھڑے ہونا ہے اے وارث نے میرے پاک نبی دے اللہ تانوں بھی کھانا نصیب کرے اللہ مکے جا کے کھانا نصیب کرے اللہ مدینے جا کے کھانا نصیب انہاں جگہ تے اللہ تانوں شریعت نصیب کرے فرمایا میری عائشہ دا او مقام ہے عورتاں وچوں جڑا کھانیاں وچوں سرید دا مقام ہے انج بیٹھے بیٹھے نا ایک دن آپ فرمان لگے یا عائش او میری پیاری عائشہ پیار نال عائشہ دی بجائے عائش او میری پیاری عائشہ جی میرے پاک نبی کی کہندے ہو فرمایا ہاذا جبریل یقرئک السلام نی عائشہ ہونے جبریل آئے نے تینوں سلام کہہ رہے نے عائشہ
جبریل آئے نے تین سلام کہہ رہے نے اما جی فرما دیے نے فقل تو میں آکھیا علیہ السلام ورحمت اللہ وبرکاتہ ترا مالا ارا سونیا مینو دے نظر نہیں پہ آندے تسی ویندے ہو پے میرا بھی پیغام دے دیو میرے والوں جبریل نو سلام بھی ہوے برکتاں بھی ہون تے رحمتاں بھی ہون تائیں تے میں محبت نال کہنا سبحان اللہ اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو بارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو بارے نے ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کرا ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کرا عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا اوے کی شان دسا امی عائشہ دا کی شان دسا امی عائشہ دا جدے در تے کرن سلام جبریل آیا سبحان اللہ کی شان دسا امی عائشہ دا جبریل بھی جنو کرن سلام آیا سبحان اللہ اے وقار میری عائشہ نو آسمان والے اللہ نے عطا کیتا ہے ادھر عائشہ نے جو کہ ابو بکر دی بیٹی ہے ادھر حفصہ ہے جو کہ جناب عمر دی بیٹی ہے ابو بکر پہلا خلیفہ ہے عمر دوسرا خلیفہ ہے جناب عمر رضی اللہ تعالی دی بیٹی بھی نبی پاک دی بیوی ہے ابو بکر دی بیٹی بھی نبی پاک دی بیوی ہے میرے پاک نبی نے جناب عمر دی بیٹی سیدہ حفصہ نو طلاق دے چھڑی جناب انس کہندے نے آپ نے سیدہ حفصہ نو طلاق دیتی ہے آسمان تو جبریل آ گئے جبریل آ کے کہندے نے یا محمد صلی اللہ علیہ وسلم طلقت حفصہ وہی صوامۃ قوامہ سونیا تسی حفصہ نو طلاق دے چھڑیے حفصہ کوئی عام عورت نہیں دن نو روزے رکھ دیے رات نو قیام کر دیے وہی زوجتک فی الجنہ اے عام عورت نہیں اللہ نے لکھ چھڑیا ہے جنت اندر جیڑیاں عورتاں توڑیاں بیویاں بنن گیاں انہاں وچ ایک حفصہ بھی ہوئے گی یہ توڑی جنت اندر بیوی بنے گی ایک اور روایت اندر فرمایا جبریل کہنے نے راجع وَإِنَّهَا زَوْجَتُكَ فِي الْجَنَّةِ سلسلہ حدیث سیاح اندر ہوندی ہے میرے پاک نبی فرماندے نے جبریل نے مینوں آکھیا سیدہ حفصہ نال صلح کر لو کیونکہ اے عورت جنت اندر تھوڑی بیوی بنے گی کون کہہ رہے ہیں ایسا طلاق ہو جائے نا تے رشتہ دار ہوندے نے انہاں دے رشتہ دار او انہاں نوں ملانا چاہیدا یار محلے دا چودھری ہوندا ہے پنڈ دا نمبردار ہوندا ہے چیئرمین ہوندا ہے ناظم ہوندا ہے صلح کرا دیتی جائے انہاں دا گھر وسدا رہے اوے چنگے نہیں لگدے طلاقاں والے چنگے نہیں لگدے بہناں بھراواں دے بوئے تے آ کے بہن اور بھابیاں دے تانے سنن جدوں ماں پیو ٹر جان گے پھر انہاں دی کوئی حیثیت نہیں ہوئے گی اے بھابیاں دے رحم و کرم تے ہون گیاں اوے ٹور دیو انہاں نوں سمجھا سمجھو کے اوے ایتھے صلح کراندے نے ٹور دے نے میں صدقے جاواں حفصہ تیری عظمت تو تیری صلح کراؤن لئی آسمان تو جبریل آئے نے اینو کہندے نے عورت کی کہندے نے تے آپاں بھی گھراں دی تربیت انج دی کرنی ہے میریاں تہاڈیاں ماواں ساڈیاں بہناں ساڈیاں بیٹیاں اور جڑے شادی شدہ نے انہاں دیاں بیویاں انج دیاں بن جان جویں میرے پاک محمد دی عائشہ تے حفصہ سی جویں میرے پاک نبی علیہ السلام دی خدیجہ سی جویں جناب عیسیٰ دی ماں سیدہ مریم سی اللہ ساڈیاں ماواں بہناں نوں ایسا کردار اپناؤن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین